بادشاہ تک رپورٹ پہنچ گئی، گل پہنچ گئی بادشاہ تک۔ بادشاہ نے بلایا، انہیں آکھا کی کر دے جے کٹھے بیٹھے نالے تہاڈی شکایت ملی ہے بھی تسی ساڈے آپ جڑے ہیں نے بتاں اے ساڈے جڑے اسی بتاں نو پوجنے تسی انہاں نو پوجدے ہی نہیں، کنوں رب مانتے جے کی کر دے جے؟ ہائے ہائے ہائے، ہے کچی عمر دے نوجوان نے، ہے چڑھ دیاں جوانیاں نے، لیکن توحید نے کڈا دلیر بنایا ہے، ایڈا جملہ بولیا ہے، ایڈا ترانہ بولیا ہے توحید دا۔ میرے رب کائنات نے قیامت دیاں کنداں تک انہاں دا توحید دا جملہ نبی دے سینے تے نازل کر چھڑیا ہے۔ اللہ اللہ کھڑے نے بادشاہ وقت پوچھدا پیا جدا نام دقیانوس لکھیا تاریخ دیاں کتاباں اندر، کوئی یہ نہ کہے میں کوڑوں گل کردا پیا ماں، میری مجلس اندر میرے دوسرے بھائی بھی تشریف لے کر کے آئے نے، اللہ دا واسطہ جے ہاتھ بن کے اگاڑے توان والا مہمان کھڑا جے تواڈے سامنے، اگر میری گل دا غصہ لگدا ہوئے تے میری گل تے غور بے شک نہ کریا جے، قرآن کر لیا جے، سورہ کاف سامنے رکھ لیا جے، یہ توحید دا ترانہ تانوں وچوں مل جائے گا، کوڑوں گل نہیں پیا کردا پیا۔ اینج بادشاہ وقت دے سامنے کھڑے نے تے بادشاہ وقت پوچھدا ہاں دے دسو نا کنوں رب من دے جے، کنوں رب من دے جے کہ دے سامنے جھک دے جے، کنوں مشکل کشا کہندے جے، اوے کنوں نوجوانو نوجوانو اوے دوڑے پڑھن والے نوجوانو او ٹک ٹاک تے گندے گندے پنگے لین والے نوجوانو، جوانو تواڈا اے کام نہیں سی، جوانو تواڈیاں بولیاں اے نہیں سن، اے جے تواڈیاں بولیاں انج دیاں بولیاں بولیا کرو۔ بادشاہ وقت دے سامنے کھڑے نے اور کہندا دسو نا کون ہے رب تواڈا، کون ہے مشکل کشا تواڈا، کون ہے حاجت روا تواڈا؟ اگوں بول کر کے کی کہندے نے ربنا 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 رب السماوات والارض لن ندعو من دونی لن ندعو من دونی لن ندعو من دونی لن ندعو من دونی لن ندعو من دونی۔ مینوں جمعے دے وقت دے مک جان دا خطرہ نہ ہووے، مینوں سورج دے غروب جان دا خطرہ نہ ہووے، قسم پیدا کرن والے رب دی میں منبر تے کھلوتا ہے پڑھدا ہی جاواں پڑھدا ہی جاواں لن ندعو من دونی لن ندعو من دونی لن ندعو من دونی لن ندعو من دونی لن ندعو من دونی۔ ایڈا میٹھا جملہ ہے، ایڈا پیارا جملہ ہے، ایڈا توحید والا جملہ ہے، ایڈا سینے سے ٹھنڈ پیا پاندا ہے جملہ وہ نوجواناں دا لن ندعو من دونی لن ندعو من دونی لن ندعو من دونی الہ لقد قلنا اذا شططا۔ اوے بادشاہ وقت سن دے ربنا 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 رب السماوات والارض۔ بادشاہ وقت ساڈا رب کون ہے؟ ساڈا رب ہے جو مشرق دا رب ہے، جو مغرب دا رب ہے، جو شمال دا رب ہے، جو جنوب دا رب ہے، جو زمین دا رب ہے، جو آسمان دا رب ہے، جو نوریاں دا رب ہے، جو نالیاں دا رب ہے، جو آبیاں دا رب ہے، جو فلکیاں دا رب ہے، جو پوری کائنات دا رب ہے۔ اسی انہوں رب منیا ہے جڑا سارے جگ دا رب ہے، تیرا بھی رب ہے، ساڈا بھی رب ہے۔ ہائے ہائے لن ندعو من دونی۔ اے بادشاہ وقت سن لے لن ندعو من دونی، تونا لانیاں نے تے لا چھاڑے، ایک گردنہ لٹ سکدیاں نے، پر جنہاں نو تو رب کہنا انہاں دے سامنے جھک سکدیاں۔
ہائے ہائے نوجوانوں تہاڈی جوانی نو سلام کراں تے اج دے نوجوان پتہ ہی نہیں لگدا جوانیاں برباد کیتی پھر دے ترے جاندے ہن تے گٹے نہ گٹا وجدا ہوندا ہے جوان بڑے پھر دے ہائے ہائے اللہ کو اکبر اے نے جوان جنہ رب دی توحید دی صدا بلند کیتی اللہ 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 بادشاہ وقت نو دعوت توحید دے رہے نے